اپنی محفل دی رونق اپنی محفل دی زینت فخر اہل سنت استاذ الحفاظ حضرت علامہ مولانا قبلہ قاضی حضور بخش صاحب اور حضرت مولانا قبلہ قاری جلیل احمد صاحب قاری محمد ارشد صاحب اور آج دیئے محفل جو ہے یہ محفل کل خانی دیئے اسد محترم جناب قبلہ ملک جمیل احمد صاحب ملک خلیل احمد صاحب ملک محمد علی صاحب جنہیں دی والدہ دی دعا وستے آپا سارے حاضر سے وقت مختصر نبی سونے دے رنگے ہوئے آپا گھروں ٹورتے ایسے جو جیرہ لحظہ ویسوں کل شریف پڑھسوں قرآن شریف دی تلاوت کرے سوں ایہو ثواب نکھڑی اممہ دی روح کو بھیجے سوں یارو علماء موجود ہیں جنہیں کن پوچھو ایک واری بندہ سبحان اللہ کریں دے اللہ نیوے گناہ معاف کر چھوڑے اللہ سے نیوے نیکیانے دے نیوے درجات بلند کریں دے آیتا اوے بیٹھو جتانی لاہا نیوت دے اتانی وانجتا نسے سک دے لیکن جتنا لحظہ بیٹھی جس سبحان اللہ کی تو اللہ سے بھی خوش تھی سے رسول اللہ بھی خوش تھی سے نبی سونے دے رنگے ہوئے میں تو آنے سامنے آیت باغ تھوڑا جا حصہ تلاوت کی تم جہنے وچ اللہ سہی اپنے محبوب کو پیادے محبوبہ تینا رب فیصلہ کیتی بیٹھے ایک فیصلہ ہوندے زمیندار دا ایک فیصلہ ہوندے سردار دا لیکن اے فیصلہ خود پروردگار یار سردار فیصلہ کرے تا من میں نہیں تے جنا پروردگار فیصلہ کرے بھلا سبحان اللہ حق بڑھ دے یا کہنا سے عرش والا رب فرمے دے وقدا ربکا اللہ تعبدو الا ایاہو وبالوالدین احسانا اللہ فرمے دے میرا مٹھا یار مدینے دا تاجدار امت دا غمخار فیصلہ کیتی بیٹھے تینا پروردگار محبوبہ میں فیصلہ کر چکا قریبا کیا تینا فیصلہ ہے فرمائنے آنکھ نے اپنی امت کو تے میری خلق صحیح کیا فیصلہ تینا سنا ماں فرمائنے انہیں کو آنکھ رب فیصلہ کیتی بیٹھے عبادت صرف میں رب دی کرے جو تے پیو مادال چنگا سلوک کرے جو انہیں دی خدمت کرے جو انہیں دا دل خوش کرے جو مسلمانوں جہاں دے وچ دیکھ ہر بندہ بینہی نال خوش تھی علی دے لیکن اممہ تے ابے کو ونج دڑکے دے وہ مسلمانوں اے پیو ماں ہے جنگی رب بھی پارت نے دے سید العرب بھی پارت نے دے فرمائنے لوگوں پیو ماں دی خدمت کرو یا رسول اللہ انہاں دی کیوں عزت کرو کیوں خدمت کرو کیوں چنگا سلوک کرو فرمائنے جب دھرتی تے پیو ماں خوش ہو دے عرش تے خدا بھی خوش ہو دے مدینے وچ محمد مصطفیٰ بھی خوش ہو سبحان اللہ حضور درنگے ہوئے تو کون تے میں کون آج حضور کنو نہ پوچھو چاہ جو ماں دی شان ہے کیا بل سبحان اللہ آخری بندے تک آنکھو نہ صحیح یارو آج حضور دا ذکر میں جہاں کوئی نکمہ مولوی کرے دے تو اٹھر دے بیٹھو اندازہ تک کرو جتا خود واز حضور بیٹھے کرے دے ہو سے نا او مجمع شانے والا ہو سے یا کہنا ہو سے یارو او مجمع کتنی با کمال ہو سے جتا واز کرانا لا بی بی آمنہ دا لال ہو سے میرے مدنی باز کرے دے بیٹھے حضور عاشق دا دل رنگ دے بیٹھے عاشق دل جڑا ڈٹھے سے اسد مدنی سینیر واہے دے بیٹھے غلام عرض کی تھی کریمہ اللہ تیری ہانج نہ دکھاوے اللہ تے کو کدھی موچھ نہ دیواوے میرا کریمہ کیوں بیٹھا رو دی فرمائنے لوکاں
امجد کو جرائج عابدہا زاہدہا بر عالم نہا ہی ایک مسئلے کو بھول گیا اندہ سارا کیتا کرتا رول گیا صحابہ روتے عرض کی تھی کریمہ منت اللہ میں ہاں اسا کو ہوا کیا پورا سنا میں ہاں سہی جڑا موقع آوے اسا قبل سکھے کھڑے ہو فرمائے لوگو چرائج رب دا ولی ہاں رب دا نیکو کار ہاں عبادت گزار ہاں تہجد گزار ہاں ہر ویلے انہا شکر گزار ہاں فرمائنے جڑا عشق الہی دوں کچایا جنگل دے وچ گریڑا بڑھایا سال گزر گیا اماں بڑھڑی کو ملن لنگھ لایا وہ مسلمانوں ایمان نہ لکھو اماں دے حق ہے میاں کائنا ابے دے حق ہے میاں کائنا آج والا نگارہ دے میاں کیا میں نے کتے پیو ماں کمائے کیا میں نے کتے انہیں پڑھائے میں کوئی نہ دلوڑ کائنی میں کنے پیسے دی تھوڑ کائنی آنکھ میں ظالمہ آج تک مامڑا بن گئی او وقت کو یاد کر جڑا پاسان والا سکتا ہوئے جڑا مکھی نہ اڑا سکتا ہوئے جڑا روپیہ نہ کما سکتا ہوئے ایہو تیڑا بڑھڑا با سارا دی دھوپتے سلی تھپے دا وہ دھوپ وچ مزدوریاں کرے دا تغاری سارا دی تیڑا بچہ بیمارے آجو کو ڈاڑھا بخارے آدھا مارکا میڈا پگھر نہیں سکا میڈا ٹھکرہ نہیں مکا اوکھے پیسے کمائے لیکن پیسے میں کو پیارے کہنی میڈا بچہ میں کو پیارے ونجو ڈاکٹر کنے چاونو اک سارے پیسے لے سا اپنے آپ کو مولوی چیسا وہ ڈاکٹرہ گھر لگ سے تالے سا اپنے بچے کو ضرور بچے سا وہ مسلمانہ جے ابا رحم نہ کریں دا آج تو کاٹن دے کپڑے کی میں پیدا آج جے ابا تے کو نہ پڑھیں دا کارتے چڑھتے کی میں ونڈا افسر سڑویں دا وہ اپنے دے وفا نہ بھلامی اماں دے بھی کانڈ نہ ولامی یاد تا کر آج تا اماں دے سامے آلے دی مڈھڑی بات دل دکھیں دی او رات کو یاد کر جڑا سیالے دی رات ہو دی ہے کیڑ من میں برسات ہو دی ہے جڑا پیشاب کرے دا ہمیں اماں ٹھنڈی جات سن دی ہے تے کو سکی سے تے سمیں دی ہے جڑا ایڈو پیشاب کرے دا ہمیں اماں سینے تے نیندر کروے دی ہے آج ظالم اماں کو تڑکے دے دی انہیں دا دل دکھیں دی وہ خدا دی قسم اے پوچھو ہونے کرو جدی اماں مار گئی ہو جندہ با مار گیا ہوئے آج جرے ویلے پیو ماں والے گھر ویندر اماں بسم اللہ کریں دیئے اپنے دی ذات بھاکل پین دیئے پچھے یتیم کلو جڑا گھر وچ ویندے نا اماں نظر دیئے نا ابا نظر دے جرے ویلے پیو ماں کو یاد کریں دے ول روتے اکھیں دے کر یاد فرید سجن کو لاغل رووا ایک ہے کول کو
جیندے قدر کر ابے دی جڑے ویلے پیو ماں مکلاویں دے ہر سکھ تے چین لٹ تے چاویں دے مسلمانوں سرکار نیر وہے دے بیٹھل عاشق کو سنے دے بیٹھل فرمائنے جڑے ویلے جرائج کو عشق الہی دا چایا گھر کو چھوڑا جنگل گریڑا ونج بنایا سال گزر گیا بڑھڑی اماں کو ملن لنگھنایا فرمائنے سال دے بعد جڑا اماں کو موجھائیے بڑھڑی بی بی ناگڑی دے سہارے ٹر دی گئیے ونجتے دیکھے دروازہ بندے کونڈا بندے نفلی کھڑا پڑ دے بی بی کونڈی کھڑکے دیے آکھس بیٹا پتر جرائے جا بھامے گاؤ سئی بھامے پتو بئی بھامے چاہی جنا لوگے کتے ابدالئی بھامے چاہی جنا با کمالئی پر مرلی امنا کتے اجر پیگھے والا بالئی میرا بچہ بند کرتے آئیاں ہون منت لا جا ایک لحظہ در لا جا بڑھڑی اماں کو بھاکل پاچا موج لہ وجہ والنفل شروع فرما جا سرکار فرمے دل او کھڑا نفلی وچ ہی مسئلے کنو بھول گیا اندہ سارا کیتا کرتا رول گیا حضور فرمے دل لوگو جڑا فرض کھڑے پڑھ دو اللہ دی حاضری وچے وے جڑا سنت کھڑے پڑھ دو رسول اللہ دی حاضری وچے وے جن نفلی کھڑے پڑھ دو اماں تے ابا بے خبریت سجے میرا پترا میری گال سن تائیں سوچے اتحیات پڑھی بیٹھا دود درود رہ دل ایک دعا مکے سا وال جواب دے سا فرمائنے جائیوے کی تو نہ رب قبول کرے سی نہ محمد متھے لے سی نہ وینا اما دے سد نال تیری جو جی جڑیا فرمائنے جنام میں سد لاوے نفلی چھوڑتے بندہ اما دی خدمت جاوے فرمائنے ہی مسئلے کنو بھول گیا اندہ سارا کیتا کرتا رول گیا اون سوچا اما گئے اما ڈھیر دیر بہوے سے اون نفلی پڑھ گھنا والدر کھلے دا او مکیاں تے والمیاں نیتا او مکیاں تے والمیاں نیتا جڑا کھڑ کھڑ ماں تھکیے روتے آدھیا میڈا پترا جیوے میں کو روئی شالا رب روا جیوے میں کو ڈکھائی شالا رب ڈکھاوی وہ مسلمانان دعا کر شالا پیو ماں کن دعا ملے با دعا نہ ملے سرکار فرمے دل اما در رنج تو کلمہ لاوڑا ہوئے دے رب دے طرفوں کا ہر دا آوڑا پر کا ہر وسیع کیویں ہے فرمائنے ہوں علاقے دیا ایک بدکار عورت آپ دے نیڑے بیٹھیے گناہ کتے ونگ اکھے دیے لیکن ہووے ولی تے کرے گناہ تھی نہیں سکدا آپ جڑوں کو دور ہٹایا ونجتے ہے کتھڑوال نالا مکالا منہ کو لایا بچہ جانتے جہان چہلایا آنکھیں سے مار کا اے جڑا حرام دا بچہ چاہی کھڑیاں ای ہو جڑا ولی بڑیا کھڑے ہی دے غزہ بیچ میں آئی کھڑیاں مسلمانوں عام بندے تے دھبا لگے ہو رہے لیکن جڑا دیندار ہوئے ان دو تے کوڑ بھی ہوئے سارے لوگ چوے امدن فرمائنے ان کو تا خباری نہ ہائی اور تانے کو کار ہا رب دا شکر گزار ہا لیکن اما جو رس
ہی واسطے عذاب تھیا گرفتار ہاں فرمائے نے ہل ہل مچ گئی بادشاہ کنے خبر گئی او جیڑا جنگل چکریڑا بڑھئی کھڑے جیڑا جاڑی بدھائی کھڑے اوہ مخلوق تے ظلم وسائی کھڑے جدہ بادشاہ کو خبر پئیے آنکھیں جلدی کرو اقتلوہ ثم صلبوہ جلدی کرو مارکا ایکو قتل کرا دے وہ پھانسی تے چڑھا دے وہ وزیرہ دے خیال کروے بادشاہ اے اون ولی دے نادی کھڑیے جائے کم دعائی منگویں دی جائے دی دعا نال جنگ وچ فتح پیندی آکھے ہاوے ہاں الحب فی اللہ والبغض فی اللہ جے محبت ہے تا ہوں یار سانگے کاوڑ پیم دیئے تا پروردگار سانگے سبحان اللہ آکھے میں ولی دے منن والا لیکن اے جا مرید قائمی پیر مرید دی عزت لہاوے مرید کو لب کھڑا مسکاوے شرع شریف تو باہر ہووے چڑا شیخ صدام کچھ نہیں او خود عالم نا عامل ہووے چڑا باز سناور کچھ نہیں تبا سلیم خوشونا ورتے چھڑا متھا گساور کچھ نہیں سید صابر میں نہ مرے چھڑا مکے جاور کچھ نہیں مسلمانوں جڑا جرائد کو حد کریا پاتے دھکے دے دین لوگا دل وہ کیوں نے کو پکڑی بے دو اکھے جڑا رل وسیے دی عزت لٹیں دے رب ایویں برباد کرے دے آدھے غلط نہ کھومیاں آکھو جڑا بٹھڑی با کو روے دے رب ایویں انہاں کو برباد کرے مسلمانوں جائیں ویلے بادشاہ کے آخری خواہش ہوئی تدس آدھے منت لوہا بس لگوے تا ایک واری بڑھڑی ماں ملوہا جڑا اممہ کو خبر پئیے اممہ دھرک دی آئیے جڑا ہاتھ کڑیے تے دید پئیے بی بی دی دھار نکل گئی آنکھیں میڈا بچہ میڈے نیک ہاتھ کڑی کائیں لبائیے اے سختی کے نازل تھائیے فرمائنے اممہ جیڑی کل تھو تیبہ دعا علیے ایہو رنگ کھیلتے ہیں اممہ جا مٹھی گھٹی جے نادیے میڈا ربا میڈے منہ لفظ لکھتے ہیں دلوں کائنا پچا ہم صحیح جے میڈے سنگے رس گئی میں منی دیا تو ہی منی جوانی جڑا اممہ دا منیوہ فرما منہا ہوں آل دعالا منہا آدھے جرائے جو طیبون حاضا نطفت فلان الرعی لوگوں جرائے کو کچھ نہ کھو جرائے پاک اے نطفہ فلان عبد کروال دائے بادشاہ کنو قلم ڈھے گئیے آکے جرائے جا اتنی بڑے لکائی کھڑی گواہ جو چپ کی تھی کھڑی یار ایک گواہ بھی آنے تے کو چھوڑ دے آکے ایک نا میں کنو لاکھ مانگتے دے وہ کتھا کہ گھن گلو جتا ظلم تھے لے فرمائنے جڑا گئے پتھر تے روڑے پہ آدن چرائے جو پاک فرمائنے درخت دے پن پہ آدن چرائے جو پاکے بادشاہ دے یار جڑا ایج نے گواہنی کیوں چپ ہمیں روتے دے بادشاہ میڈا کوئی نہ ہمی جتنی امار رنجور ہے ہر شے میں کنو دور ہے جڑا ماں منیج گئی ہے ہر شے میں نے
قدمے لال گھڑیت گئی وہ مسلمانوں اتنی ہے جڑا عبادت گزار اگر اممہ رسمنے ای کہر وز پوے تے تیرے میرے میں چوکھا لے کے ول جنا پیو ماں قرآن کرے سوں ول ابا کنے وے سوں نانا آج موقعی انہیں کریم دے دل کو خوش کر انہیں کو راضی کر اللہ محبوب دے صدقے اسد محترم جمیل خان صاحب ملک جمیل احمد صاحب ملک خلیل احمد صاحب دی اممہ سینڈی پہ حساب اللہ سے بخشش فرماوے نبی سونے درنگے ہوئے 11 بجے خان پور دے وچ ٹائم دیتا ہویا ہے آپ دا حکم ہے جو سیاں سا کو لحظہ دیو جا ٹائم تے وقت ہمنے جو پہ دعا استاد صاحب قبلہ منگسن میں دعا منگدا یا تے منگدا ویسا اللہ حضور دے صدقے اممہ سینڈ درجات بلند فرماوے وآخر دعوانا